ماشاءاللہ جی ماشاءاللہ، حبیب اللہ بردر نے جیہڑا نا اج ایہہ پلیٹ سجائی اسپیشل، اسپیشل جیہڑا نا ڈیکوریٹ کیتی۔ دیکھیا، بنانا، ڈیٹس تے ایہہ کھکھڑی۔ مزید جیہڑا ہے جی لگے زبردست۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ دودھ ٹائم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے جی تساں سارے ٹھیک ٹھاک ہوو تے اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، 19 مارچ اج تے اٹھواں روزہ، ماشاءاللہ پہلا عشرہ جیہڑا ہے رحمت دا شروع ہے، رمضان دا پہلا عشرہ۔ دو روزے رہ گئے نیں پہلے عشرے دے انشاءاللہ۔ تے دن اج جیہڑا نا چنگا گرم ترین چڑھیا۔ کل وی بڑی دھپ سی تے اج جیہڑا نا اوہدے توں وی سخت۔ تے ٹائم ہو گیا 10:30 دا۔ مال ہن میں کھولیا سو، کیونکہ ہن دن بدن نا گرمی ودھی جاندی۔ اچھا جی، گرمی جیہڑی ہے نا بہت زیادہ اج۔ تے ایہہ میری بیک سائیڈ تے تہانوں بوٹے نظر پئے آندے نیں بینت دے۔ ایہہ بینت دے بوٹے تقریباً میرے خیال 15 یا 16 بوٹے آئے نیں۔ ایہہ ساری لائن جیہڑی ہے نا توڑو توڑ اوہ اتھوں تائیں، ایہہ ساری لائن جیہڑی ہے بینتاں دی۔ تے ماشاءاللہ چھاں جیہڑی اوہناں ساریاں بوٹیاں نے جیہڑا نا چنگی ہن سنگھنی چھاں کر گئے نیں۔ ایہہ ہن میں چھاویں آ گیا۔ تے گرمیاں وچ جیہڑا نا ایتھے ہن تے پانی ہے، گرمیاں وچ ایتھے مجھاں وی جیہڑیاں نیں نا کھلو جاندیاں، ہن وی کھلو جاندیاں نیں، مجھاں نوں تے کوئی نی ہے چکڑ دا۔ بہرحال ہن گرمیاں ہلی مجھاں جیہڑا نا اوہ اتنیاں نہیں چھاویں ہوندیاں، کیونکہ مال جیہڑا اوہ دیکھو چگدا پیا، اوہناں نوں زیادہ جیہڑا نا جیٹھ دا مہینہ اوہ زیادہ یا ساون بھادرے اوہ زیادہ گرمی لگدی، زیادہ دھپ ہوندی۔ تے ماشاءاللہ جیہڑے نیں نا بوٹے بہت ہی خوبصورت ہوئے نیں۔ تے وڈی گل ایہہ جیہڑا نا گرو بڑی فاسٹ کردے نیں، کیونکہ ایہہ جیہڑے نیں میرے خیال چ 1 سال دے اندر اندر 4 فٹ تائیں جیہڑا نا ایہہ سمجھو جیہڑے نیں نا ودھ جاندے نیں۔ دیکھیا، کافی ہائٹ ہو گئی، تقریباً میرے خیال چ ایہناں the height 10 تے 20 کو فٹ تائیں ہونی ہے، جیہڑا نا سارے بوٹیاں دی۔ سارے کیونکہ اک ٹائم ہی لگے ہے تے سارے جیہڑے نا اوہ اک سائز دے ہی نیں۔ اونج ویسے کئیاں بوٹیاں نے سمجھو تن شاخاں کڈھیاں نیں، کئیاں نے چار، کئیاں نے پنج۔ اس طرح جیہڑا نا بچ دی شکل جیہڑا ہے بوٹے سارے نیں اوئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ دیکھیا سارے اوہ پرلی سائیڈ دے جیہڑے نیں اوہ تن چار ایتکی اوہ چھانگ سڑے، اوہ دیکھیا اوہ چھانگے نیں۔ تے ایہہ جیہڑے نیں نا ایہہ نہیں چھانگے، کیونکہ ایہہ ہن ماشاءاللہ گرمیاں وچ چھاں کرن دے بہت ہی زبردست۔ اک بوٹا اوہ اتھے میں لایا، اوہ وی تہانوں دکھانا۔ اوہ اس واری لایا ہے پچھے جیہڑا نا ساون بھادرے چ، کیونکہ لانے دا ایہناں دا جیہڑا نا بہت ہی آسان طریقہ ہے۔ ایہناں نالوں اک ڈالی تروڑو، اک سائیڈ توں وی تروڑو، دوجی سائیڈ توں وی تروڑو، تے سوٹی شکل دی جیہڑا نا اوہ سمجھو داب بنا کے تے لا چھڈو۔ ایہہ دیکھیا ماشاءاللہ جیہڑا نا دو تن میں جیہڑا سوٹیاں ایتھے لائیاں سی، اک ہے، اک ہے، ایہہ کافی وڈا ہو گیا۔ تے ہن ایہناں دے دوالے ایہہ ٹب جیہڑا نا دے چھڈن، کیونکہ سیف اینڈ سکیور ایتھے رہن۔ دیکھیا کافی ہرے نیں۔ تے زیادہ جیہڑا ایہدا ایڈوانٹیج ہے، کیونکہ ایتھے ساڈے جیہڑا نا پانی زیادہ جل والی جگہ، ایہہ زیادہ جل چ جیہڑا نا بہت ہی فاسٹ گرو کردا ہے۔ تے سمجھو انج تروڑنی ڈالی، ایہہ تروڑ لئی ڈالی، ایہہ سمجھو ایس سائیڈ توں ٹٹ گئی، ایس سائیڈ توں وی تروڑ کے اس طرح دی لا کے انج بنا کے تے انج بس دب سڑنی جتھے پانی والی جگہ، کیونکہ پانی چ جیہڑا نا ہوندا بوٹا، انج لا سڑنی تے بہت جلدی گرو کردا ماشاءاللہ۔ ایہہ دیکھیا پوری لائن جیہڑی ہے نا کیسی خوبصورت لگ رہی۔ تے گرمیاں چ ایہناں دی چھاں جیہڑی اے بہت ہی زبردست ہوندی۔ جس طرح سمجھو پلہن دی یا بوہڑ دی چھاں ہوندی اے نا، ایسے طرح ہی ایہدی جیہڑی اے اوہ چھاں ہوندی۔ تے بوٹے لانے، پودے لانے جیہڑے نا، اوہ تہانوں پتہ اونج وی صدقہ جاریہ نیں۔ تے لانے چاہیدے نیں جیہڑے نا بوٹے، جس ویلے موسم ہووے نا۔ تے ایہہ سمجھو بہت ہی جیہڑا نا ہن سایہ دار بن گئے، زبردست چھاں کر گئے۔ تے ایہہ جیہڑا بوٹا اے بہت ہی فاسٹ، جلدی، تے جیہڑی ایہدی چھاں اے نا بہت ہی سنگھنی ہوندی اے۔ دیکھیا ہن میں چھاویں آیا، بہت سنگھنی چھاں اے۔ تے تھلے ایہناں دے پانی کھلوتے، کیونکہ پانی جنا ہووے جیہڑی جگہ تے، اتنا ایہہ جیہڑا گرو کردا اے، اتنا جلدی فاسٹ گرو کردا اے۔ ایہہ سمجھو پانی دا ہی بوٹا اے، جتنا زیادہ جیہڑی جگہ تے پانی ہووے دا۔ ایہہ دیکھیا سارا جیہڑا نا، ایہہ پانی جھل تقریباً کہ جیٹھ دا مہینہ اے، جے زیادہ گرمی پوے تے ایتھوں پانی سکدا اے، نہیں کہ 12 مہینے جیہڑا اے نا پانی وچ ہی رہنا، تے پانی وچ ہی جیہڑا اوہ بہت زیادہ جیہڑا ودھدے۔ اچھا جی، گرمی آمدی نہیں پئی، گرمی آ گئی اے۔ ہن دیکھیا مجھاں جیہڑیاں نیں نا لیٹدیاں پئیاں نیں چھپڑیاں چ۔ دیکھ مجھاں جیہڑا چھپڑیاں چ لیٹدیاں پئیاں نیں۔ شاہ، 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 شاہ۔ پی لو، پی لو، پی لو۔ اچھا جی، دیہاڑی دے خیر تسی مجھاں جیہڑیاں نیں لیٹدیاں رہیاں چھپڑیاں چ۔ تے ہن میں لے کے پیا جانا گھر، تے چھپڑے جیہڑا نا بالکل نہیں، کوئی مجھ وی نہیں وڑی۔ ہوا پئی جھلدی، دھپ تے نہیں، پر ہوا جیہڑی اے نا ٹھنڈی پئی جھلدی۔ اچھا جی، مجھاں نوں پٹھے پائے نیں تے ٹائم جیہڑا نا 4:30 دے اُتے ہی ہو گیا۔ ہن لانی تاری، تاری لا کے فیر جانے آں مسجد انشاءاللہ۔ دھپ جیہڑا نا ہالی چڑھی اے صحیح کڑاکے دار۔ اچھا جی، نہا کے تے میں کپڑے بدل کے ہن جانا پیا مسجد، جا کے دوسرے چینل واسطے قاری صاحب ہوراں دا بیان ریکارڈ کرنے آں۔ اج ماشاءاللہ اٹھویں افطاری۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں جی، السلام علیکم۔ سناؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، حبیب بردر لگے آ فروٹ دی کٹنگ کرن۔ تے ٹائم ہلی جیہڑا نا تقریباً کنے کو منٹ رہ گئے نیں؟ 5:40 ہو گئے نیں۔ تے فیر جیہڑا نا اج منشا کہ 16، 17 دے افطاری، قاری ہوراں دا بیان جیہڑا نا اس توں پہلاں ریکارڈ کرنا، تے فیر انشاءاللہ افطاری ٹائم۔ ہور جی سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک۔ سب خیریت؟ الحمدللہ۔ اچھا جی، قاری ہوری گئے نیں وضو کرن، وضو کر کے آندے نیں تے فیر بیان ریکارڈ کرنے آں۔ تے ٹائم جیہڑا نا اوہ ہو گیا 5 وج گئے تے 52 منٹ۔ الحمدللہ جی، بیان جیہڑا نا اوہ ریکارڈ کر لیا تے ماشاءاللہ جیہڑا نا، چلو نا باہر، ادھر ہی ہو جاؤ۔ روزے دار ماشاءاللہ جیہڑا نا کھول دو۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، رونقاں لگیاں۔ الحمدللہ جی، افطاری توں بعد جیہڑا نماز پڑھ کے تے ہن باہر نکلے تے ٹائم ہو گیا 6:45 دا۔ تے نھیرا ہن جیہڑا نا پیندا پیا۔ تے امید اے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے دی۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن اے اوہنوں پریس کر لیو، تاکہ میں جیہڑی نیکسٹ ویڈیو اپلوڈ کراں، تہانوں بائی نوٹیفکیشن آسانی نال تہاڈے تائیں پہنچ جائے۔ تے ملنے آں صبح انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔